الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون. آمنت بالله، صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ مل کے پڑھیں جی، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا محبوب رب العالمين۔ اللہ رب العزت دی حمد و ثنا، اس دے پیارے حبیب، حبیب کبریا، شب اسریٰ دے دلہا، باعث ارض و سما، والی عرب و عجم، والی مدینہ، صاحب معطر پسینہ، سرور قلب و سینہ، راحت قلب و جاں، جان کائنات، بلکہ جان جہان کائنات، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے توں بعد، نہایت ہی واجب التعظیم علماء کرام و ثنا خوانان شیریں لسان، واجب القدر بزرگ و عزیز دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی نورانی محفل پاک بسلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر ہے، جس دے اندر احقر نوں حاضری دا شرف حاصل ہو رہیا ہے۔ اج دی اس محفل پاک دے بانی جناب چوہدری محمد بخش تارڑ صاحب، آپ نے جس موضوع دے حوالے نال حکم فرمایا، میں چند گزارشات اوہدے تے عرض کر کے اپنے موضوع نوں سمیٹنا چاہنا۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، هم الجلساء لا يشقى جليسهم۔ ایہہ جیہڑیاں محفلاں تسیں سجا کے بیٹھدے ہو، ایہہ محفلاں بدبختاں دیاں نہیں ہوندیاں، بلکہ خوش بختاں دی آندی اے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ عورتاں دی آواز تے پردہ اے، مرداں دی آواز تے پردہ نہیں۔ جیہڑے مرد ہو، آکھو سارے سبحان اللہ۔ سبحان اللہ۔ اور اگر کوئی بدبخت انہاں محافل وچ آ جائے، اوہ وی بدبخت نہیں رہندا، بلکہ خوش بخت بن جاندا اے۔ الحمدللہ سارے خوش بخت ہو۔ میری دعا ہے کہ اللہ تہاڈے بختاں نوں مزید بلند فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی شہرۂ آفاق، ہر زبان زد عام آیہ کریمہ آپ حضرات دے سامنے میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ رب کائنات نے ارشاد فرمایا، انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون۔ فرمایا، امر ربی ہے، جدوں وی اللہ ارادہ کردا ہے کسے وی شے نوں عدم وچوں وجود وچ لیان دا، تے فرماندا، کن، ہو جا، فیکون، اوہ کم ہو جاندا ہے۔ میں ترجمہ اک واری فیر لگا کرن، توجہ کرو۔ انما امرہ اذا اراد شیئا، ایہہ امر ربی ہے، جدوں وی رب ارادہ کردا کسے وی شے نوں عدم وچوں وجود وچ لیان دا، فرماندا کن، ہو جا، فیکون، اوہ کم ہو جاندا۔ ماشاءاللہ تسی پڑھے لکھے حضرات بیٹھے ہو، ارادے دا تعلق ہوندا دل نال۔ اوہدی ذات بے دل ہے، پتہ نہیں ارادہ کیویں کردا ہے، فیر کن کہن دا تعلق ہے زبان نال۔ اوہدی ذات بے زبان ہے، پتہ نہیں کن کیویں آکھدا ہے۔ فیر اوہدی ذات ہے قادر، اسی ہاں عاجز، اوہدی ذات ہے قدیم، اسی ہاں حادث۔ اور ایہہ گل یاد رکھنا، قادر دی گل عاجز نہیں سن سکدا۔ میں ایہدی مثال عرض کر دینا، میرے منہ تے آ جائے مڑکا پسینہ، ایہہ رومال ہے، اینوں میں کہواں، اٹھ، میرا پسینہ صاف کر، اٹھ، میرا پسینہ صاف کر۔ میں ساری رات کہندا رہواں، ایہہ کرے گا؟ نہیں۔ کیوں؟ ایہہ عاجز ہے، میری گل نوں سن سکدا نہیں۔ ایہدے کولوں عمل کران واسطے مینوں اک رابطے دی ضرورت ہے، اک وسیلے دی ضرورت ہے۔ اوہ رابطہ، اوہ وسیلہ اختیار کراں گا جیہدی ایہہ گل مندا ہے۔ اوہ رابطہ کی ہے؟ ہتھ۔ اینوں حکم دیاں گا، ایہہ رومال نوں پکڑ کے میرے چہرے تک لیا کے پسینہ صاف کرے گا۔ اوہدی ذات بے دل تے بے زبان ہے۔ بھئی، اوہنے کیہڑا وسیلہ اختیار کیتا ہے، فیر کن آکھیا تے کائنات بنی ہے۔ اج اساں اوہ رابطہ لبھنا ہے۔ تہاڈی توجہ ہے جی؟ میری تقریر دا عنوان ہے، رب نے محبوب نوں بنایا کیویں؟ سبحان اللہ۔ اگے اسی پڑھدے ہاں، رب نے محبوب نوں گھلیا کیویں؟ ہن توجہ کرو، پہلی کتاب ہے مولد النبی، رائٹر نیں حضرت امام محمد المغربی رحمت اللہ علیہ۔ دوسری کتاب ہے جواہر البحار، علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ۔ اور تیسری کتاب دقائق الاخبار، امام غزالی رحمت اللہ علیہ۔ چوتھی کتاب تفسیر روح البیان، علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ۔ اور پنجویں کتاب جامع المعجزات، امام ریحاوی رحمت اللہ علیہ۔ ایہدا اردو ترجمہ عطاء المصطفیٰ جمیل صاحب رحمت اللہ علیہ نے کیتا ہے۔ ہن توجہ ہے جی، رب نے محبوب نوں کیویں بنایا؟ تفسیر روح البیان، علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ۔ آپ فرماندے نیں، انہ صلی اللہ علیہ وسلم ھو القبضۃ التی قبض رب جل جلالہ وعز جمالہ من نورہ القدیم المقدس، فقال لها کونی سید المرسلین۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، رب کائنات نے اپنے نور قدیم دی مٹھ بھری۔ سبحان اللہ۔ ہے توجہ؟ انہ صلی اللہ علیہ وسلم ھو القبضۃ التی قبض رب جل جلالہ وعز جمالہ من نورہ القدیم المقدس۔ فرمایا، لوکو، رب کائنات نے اپنے نور قدیم دی مٹھ پھڑی، پھر فرمایا، او رسولاں دے سردار بن جا۔ فرمایا، ابرز الحقیقۃ من کمونیۃ حضرتہ اللحدیہ۔ فرمایا، لوگو، رب کائنات نے صرف محبوب نوں بنایا نہیں، بلکہ وحدت دی کان وچوں ظاہر فرمایا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ أبرز الحقیقۃ من کمونیۃ حضرتہ الاحدیہ۔ رب نے صرف بنایا ہی نہیں، بلکہ وحدت دی کان وچوں ظاہر فرمایا۔ میں تہاڈے سامنے ایتھے آ کے بیٹھا، ایہدا ایہہ مطلب نہیں میں آیا ہی ہن آں، نہیں، آیا پہلے دا، ظاہر ہن ہویا۔ بس میرے نبی نوں رب نے ظاہر کیتا ہے، پتہ نہیں کدوں دا۔ حضرات، اجے کوئی شے مادے وجود وچ نہیں آئی، نہ عین و عاں، نہ چنین و چناں، نہ زمین و زماں۔ اجے کوئی شے مادے وجود وچ نہیں آئی۔ رب کائنات نے محبوب نوں بنا کے فرمایا، قال اسلم، سوہنیا، جھک جا۔ اللہ دا قرآن کہندا ہے، لا شریک لہ فبذلک امرت وانا اول المسلمین۔ فرمایا، لوگو، اس ویلے سب توں پہلاں رب کائنات دی بارگاہ چ جھکن والی میری ذات۔ سب توں پہلاں جن نے رب نوں سجدہ کیتا ہے، اوہ میری ذات۔ توجہ ہے تہاڈی؟ ہن میں ایتھے اک گل عرض کرن لگا، توجہ کریا جے۔ فرمایا، وحدت دی کان وچوں ظاہر کیتا۔ میں تہاڈے کولوں پچھ لینا، سونے دی کان وچوں کدی کوئلہ نکلیا؟ کیوں بھائی؟ کوئلے دی کان وچوں سونا نکلیا ہووے؟ نہیں۔ چاندی دی کان وچوں سونا نکلیا ہووے؟ تسی آکھو گے، شاہ جی، کوئلے دی کان وچوں کوئلہ نکلدا ہے، چاندی دی کان وچوں چاندی نکلدی ہے، سونے دی کان وچوں سونا نکلدا ہے۔ اگر کوئلے دی کان وچوں کوئلہ نکلدا ہے، چاندی دی کان وچوں چاندی نکلدی ہے، سونے دی کان وچوں سونا نکلدا ہے، پھر مینوں کافر نہ آکھیں، جیہڑا نکلے وحدت دی کان وچوں ہے، اوہنوں واحد نہ آکھاں تے کی آکھاں؟ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، عظمت و شان مصطفیٰ، نعرۂ حیدری۔ توجہ۔ اچھا، جدوں رب کائنات نے محبوب نوں بنایا سی، تے نال کوئی ہور وی بنایا سی؟ بولو۔ تے پھر لا شریک نہ ہویا؟ تسی آکھو گے، شاہ جی، کیہڑی گل پئے کردے ہو؟ لوکاں فتوے لا دین، اللہ دی ذات لا شریک ہے۔ تسی کہندے ہو وی لا شریک ہے، ایہہ وی لا شریک ہے، اوہ وی واحد ہے، ایہہ وی واحد ہے۔ میں کہا، میرا عقیدہ سن لو، اوہ بنان وچ لا شریک، ایہہ بنن وچ لا شریک، اوہ بنان وچ واحد ہے، ایہہ بنن وچ واحد ہے۔ رب کائنات نے فرمایا، اے پیارے، انہاں لوکاں دے ذہن چھوٹے نیں، انہاں کہنا، ویکھو، اوہ وی لا شریک ہے، ایہہ وی لا شریک ہے، اوہ وی واحد ہے، ایہہ وی واحد ہے۔ سوہنیا، ونڈ کر لے، پردہ میم دا پا کے احمد بن جا۔ ایہہ گلاں کن توں اوئے پہلاں دیاں، کن دا تے پسارا کل بنیا۔ ایہہ گلاں کن توں پہلاں دیاں، کن دا تے پسارا کل بنیا۔ یاراں دیاں گلاں، او یار جانن، یاراں دیاں گلاں، او یار جانن، آدم تے پیارا کل بنیا۔ یاراں دیاں گلاں، او یار جانن، آدم تے پیارا کل بنیا۔ حضرات ذی وقار، توجہ کرو، رب کائنات نے محبوب نوں بنایا، پھر محبوب ول 12,000 سال رب ویہندا رہیا۔ امام غزالی فرماندے نیں، 12,000 سال رب اپنے محبوب ول ویہندا رہیا۔ ساڈے ول ساڈا کوئی چاچا، بابا، وڈیرا کوئی ویہندا رہوے، ویہندا رہوے، بولے کجھ نہ، سانوں اندر پریشانی لگ جاندی ہے، بابے ہوری ویکھدے ہے نیں، آہندے کجھ نہیں۔ تے جے ساڈے اندر تھوڑی جہی کن تے حیا ہوئے گی نا، تے ساڈے جسم تے پسینہ آ جائے گا، پتہ نہیں بابا جی نوں وجہ کی ہے، بولدے کیوں نہیں؟ حضرات، رب کائنات 12,000 سال اپنے محبوب ول ویکھیا۔ جدوں نبی پاک نے ویکھیا، رب میرے ول ویکھدا ہے، ایہہ پورے دا پورا جسم اطہر پسینے چ شرابور ہو گیا۔ او ساڈے جسم تے پسینہ آ جائے، اکٹھا کر کے سٹنے آں۔ اوئے لوکو، نبی پاک دے سر مبارک تے پسینہ آیا۔ حضرات، نبی پاک نے، حضرات توجہ کرو، پسینہ اکٹھا کر کے سٹن لگے۔ آواز آئی، قف یا حبیبی، سوہنیا ٹھہر جا، کی کرن لگا؟ عرض کیتی، مولا پسینہ سٹن لگا۔ آواز آئی، سوہنیا نہ سٹیں۔ یا اللہ، وجہ کی اے؟ فرمایا، ایہہ کوئی عام پسینہ نہیں، ایہہ تیرے تے میرے پیار دا پسینہ۔ محبوبا، ایہہ کوئی عام پسینہ نہیں، ایہہ تیرے تے میرے پیار دا پسینہ۔ یا اللہ، توں کی کریں گا؟ فرمایا، قطرہ قطرہ کر کے سٹ، اساں تیرے پسینے توں کائنات بنانی۔ میں کہیا، ہن تک تے سندے آئے آں، کائنات اللہ دے نور توں بنی اے۔ امام غزالی فرماندے، جیہدے پسینے توں بنی اے، اوہ اللہ دا نور نہیں؟ حضرات توجہ کرو، نبی پاک نے سر مبارک دا پسینہ اکٹھا فرمایا، آواز آئی، خلق اللہ من عرق رأسہ الملائکۃ المقربین۔ سبحان اللہ آکھو۔ انج نہیں، اچی آکھو سارے سبحان۔ جیہڑے میلادی ہو، او ڈٹ کے آکھو سبحان۔ حضور دی آمد دی خوشی اچ آکھو سارے سبحان۔ حضرات، نبی پاک نے سر مبارک دا پسینہ اکٹھا فرمایا، رب کائنات نے سر مبارک دے پسینے توں ملائکہ تے مقرب فرشتے بنائے۔ انج کہہ لو، نبی پاک نے سر مبارک دے پسینے دا پہلا قطرہ سٹیا، جبریل بنیا، دوسرا قطرہ سٹیا، میکائیل بنیا، تیسرا قطرہ سٹیا، اسرافیل بنیا، چوتھا قطرہ سٹیا، عزرائیل بنیا۔ انج کہہ لو، نبی پاک نے چھٹا لا دتا، رب کائنات نے فرشتے بنا کے کونین سجا دتا۔ واری آ گئی چہرہ پاک دے پسینے دی۔ آواز آئی، خلق اللہ من عرق وجہ العرش والکرسی واللوح والقلم والشمس والقمر والکواکب والنجوم۔ چہرہ پاک دے پسینے دا پہلا قطرہ سٹیا، عرش بنیا، دوسرا قطرہ سٹیا، لوح بنی، تیسرا قطرہ سٹیا، قلم بنی، چوتھا قطرہ سٹیا، کرسی بنی، پنجواں قطرہ سٹیا، سورج بنیا، چھیواں قطرہ سٹیا، چن بنیا۔ اوئے نبی پاک نے چھٹا لا دتا، رب کائنات نے ستارے بنا کے آسمان سجا دتا۔ حضرات، واری آ گئی سینہ پاک دے پسینے دی۔ امام غزالی فرماندے نیں، خلق اللہ من عرق صدرہ الانبیاء والمرسلین۔ سینہ پاک دے پسینے توں رب کائنات نے نبی تے مرسلین بنائے۔ واری آ گئی پشت مبارک دے پسینے دی۔ آواز ہے، خلق اللہ من عرق ظہرہ الکعبۃ والبیت المعمور وزہوار السجود۔ فرمایا، پشت مبارک دا پسینہ جتھے ڈگیا، اوتھے کعبہ بن گیا، جتھے ڈگیا، بیت معمور بن گیا، جتھے جتھے ڈگیا، اوتھے مسیتاں بن گئیاں نیں یا قیامت تک بندیاں رہن۔ واری آ گئی قدماں پاکاں دے پسینے دی۔ آواز آئی، خلق اللہ من عرق رجلہ الارض من المشرق الی المغرب۔ رب کائنات نے نبی پاک دے قدماں دے پسینے توں مشرق توں لے کے مغرب تک پوری زمین بنائی۔ ہن میں استنباط لگا کرن، توجہ کرے۔ سر دے پسینے توں کی بنیا؟ فرشتے۔ سر دے پسینے توں کی بنیا؟ ہن فرشتیاں دی کوئی اک جماعت نہیں۔ امام غزالی فرماندے نیں، حضور نے پسینہ اکٹھا کر کے سٹیا تے فرشتے بن گئے۔ ہن فرشتیاں دی کوئی اک جماعت نہیں، اک جماعت ہے جیہڑی ساڈا حساب کتاب لکھدی ہے، اک جماعت ہے جیہڑی جان قبض کردی ہے، اک جماعت ہے جیہڑی قبر چ حساب لیندی ہے، اک جماعت ہے جیہڑی لوح محفوظ تے لکھدی ہے، اک جماعت ہے جیہڑی سورج چاڑھدی ہے۔ او دوستو، جے میرے نبی دا پسینہ اینے کم کردا ہے، میرا نبی کی کی کردا ہووے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ فیر چہرہ پاک دے پسینے توں بنیا عرش، چہرہ پاک دے پسینے توں بنی لوح، جتھے تیرا تے میرا غیب لکھیا جاندا ہے، تیرا تے میرا رزق لکھیا جاندا ہے۔ او جے ایڈا وڈا غیب میرے نبی دا پسینہ جاندا ہے، میرا نبی کی کی جاندا ہووے؟ فیر چہرہ پاک دے پسینے توں بنیا سورج۔ دوپہر دے 12 بجے کراچی فون کر کے پچھو سورج کتھے؟ کہن گے ساڈے سر تے۔ لاہور فون کر کے پچھو 12 بجے دوپہر دے سورج کتھے؟ کہن گے ساڈے سر تے۔ سیالکوٹ فون کر کے پچھو دوپہر دے 12 بجے سورج کتھے؟ کہن گے ساڈے سر تے۔ حافظ آباد پچھ لو، کہن گے ساڈے سر تے۔ او جے میرے نبی دا پسینہ اک وقت وچ کئیاں شہراں وچ نظر آ سکدا اے، میرا نبی مدینے ایتھے کیوں نہیں آ سکدا؟ فیر سینہ پاک دے پسینے توں بنے نبی تے مرسل، جنہاں نوں رب کائنات نے معجزات تے کمالات دے کے گھلیا۔ توجہ ہے؟ تے جنہوں سر تا بقدم معجزہ بنا کے گھلیا، اس محبوب دے مقام دا اندازہ کون لا سکدا؟ فیر پشت مبارک دے پسینے توں بنیا کعبہ، جدھر منہ کر کے نمازاں پڑھنے آں تے جدی مرضی نال قبلیاں دے رخ تبدیل ہو جان، اس کعبے دا کی مقام ہووے؟ اور قدماں پاکاں دے پسینے توں بنی زمین۔ حضرت آدم علیہ السلام کاہدے بنے؟ مٹی دے؟ او بول چھڈو شہیدو، کاہدے بنے نیں؟ مٹی دے۔ فیر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے جوڑیاں دے پسینے دی خیرات نہ ہوئے؟ عقیدہ میرا وی ایہی اے کہ سب توں پہلاں آدم آئے نیں، تے عقیدہ تہاڈا وی ایہی اے، سب توں پہلاں آدم آئے نیں۔ اساں ویکھنا اے رب نے گھلیا تے آدم نوں اے، پر بنایا کی؟ حضرات توجہ کرو، رب کائنات نے فرمایا، جبریل مٹی گن۔ 40 دن گزر گئے مٹی گندیاں، یا اللہ گجھ گئی، ہن کی کراں؟ فرمایا، الرأس مدور کالمیم، ایہدا میم ورگا سر بنا۔ یا اللہ بن گیا۔ الیدین کالہاء، ایہدے ہے ورگے بازو بنا۔ یا اللہ بن گئے۔ البطن مدور کالمیم، ایہدا میم ورگا پیٹ بنا۔ الرجلان کالدال، ایہدے دال ورگے پیر بنا۔ یا اللہ ایہہ کی بن گیا؟ فرمایا، شکل آدم اسم محمد۔ حضرت آدم علیہ السلام وچ اللہ نے روح پھونکی تے حضرت آدم پچھیا، اللہ، مینوں کاہدے واسطے پیدا فرمایا؟ فرمایا، تینوں عبادت واسطے پیدا کیتا اے۔ یا اللہ، عبادت کیویں کرنی؟ امام محمد المغربی کی فرماندے؟ آپ فرماندے، آواز آئی، القیام کالالف، کھڑا ہو جا تے الف بن جا۔ الرکوع کالہاء، رکوع وچ جا کے ہے بن جا۔ السجود کالمیم، سجدے وچ جا کے میم بن جا۔ القعود کالدال، قعدے وچ بیٹھ کے دال بن جا۔ یا اللہ، ہن کی بن گیا؟ فرمایا، جدوں میرا آدم زمین تے چلے گا، محمد ویکھاں گا، جدوں نماز پڑھے گا، احمد ویکھاں۔ ایہہ گلاں کن توں اوئے پہلاں دیاں آدم تے پیارا کل بنیا۔ ایہہ گلاں کن توں پہلاں دیاں، ایہہ کل پسارا کل بنیا۔ یاراں دیاں گلاں، او یار جانن یاراں دیاں گلاں، یار جانن آدم تے پیارا کل بنیا۔ حضرات، رب کائنات کدی محمد بنا کے، کدی احمد بنا کے ویکھدا۔ ہن توجہ کرو، میں آکھیا مولا کیڈا سوہنا ناں اے، الذی یحمد حمدا بعد حمد، مرۃ بعد مرۃ، کرۃ بعد کرۃ۔ محمد او ناں اے جدی بار بار تعریف کیتی جائے، زیادہ توں زیادہ تعریف کیتی جائے، صفت مشبہہ۔ میں کہیا مولا ایڈا پیارا ناں اے، نہ فرشتے اکے نیں، نہ زمانے والے تھکے نیں۔ مالکا ایہہ ناں کیویں رکھیا؟ آواز آئی، المیم ملکہ، ایہدی میم لئی اپنے ملک وچوں، الہاء حیاؤہ، ہا لئی اپنے حیا وچوں، الدال دوامہ، اوئے دال لئی اپنے دوام وچوں، فیر محمد بنایا۔ میں کہیا مولا، محمد وچ میماں دو نیں، توں ذکر اک دا فرمایا اے۔ آواز آئی، جے میماں دو نیں، فیر ملک وی دو نیں۔ یا اللہ، کیہڑے کیہڑے؟ فرمایا، اک میم لئی ملک بقا وچوں، اک میم لئی ملک فنا وچوں۔ ایہہ محبوب بنا کے لوکاں نوں دسیا، اوئے میرا محبوب ملک بقا دا وی شہنشاہ اے، ملک فنا دا وی بادشاہ۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے۔ توجہ، میری تقریر اختتام تے آ گئی، توجہ کریا جے۔ رب کائنات نے محبوب نوں بنایا تے محبوب دے آئینے وچ اپنا آپ ویکھنا شروع کیتا۔ شیشہ جدوں دوواں پاسیوں صاف ہووے تے اپنا آپ نظر نہیں آوندا۔ ایہہ میں چشمہ لایا نا، ایہدے وچوں نظر آر پار ہو جاندی، اپنا آپ نظر نہیں آوندا۔ ایہدے وچ ویکھن واسطے مینوں اگے کوئی ڈکا کرنا پینا اے، کوئی رنگ کرنا پینا اے، تاکہ اگوں ڈکا لگے تے مینوں میرا چہرہ نظر آئے۔ اسماعیل حقی رحمۃ اللہ علیہ فرماندے، رب محبوب دے آئینے وچ ویکھنا چاہیا تے آئینہ صاف، او نور علی نور آئینہ۔ اللہ محبوب دے آئینے چ ویکھن واسطے دوسرے پاسے لباس بشری اڑھا کے او پاسا کر دتا ساڈے ول تے آئینے والا پاسا کر لیا اپنے ول۔ انہاں جدوں بشری والا پاسا ویکھیا، انہاں کہیا تے ساڈے ورگا اے۔ آواز قدرت آئی، جیہڑا پاسا میرے ول اے، او تے میں تیرے ول کیتا ہی نہیں۔ اگر تیرے ول کراں، تیرے تے ہوش ہی گم ہو جا۔ کیونکہ اعظم چشتی رحمت اللہ علیہ فرماندے، توں اجے میرا محبوب نہیں ڈٹھا، جنوں ویکھ کے چن شرماوے۔ او بجلی ڈردی لشک نہ مارے، متاں بے ادبی ہو جاوے۔ او جے جاوے او وچ گلشن دے، سارا گلشن سیس نواوے۔ او جے رکھے ہتھ پھلاں دے وچ، ہتھ پھلاں دا مان ودھاوے۔ او جے کھولے او ول زلفاں دے۔